رحمت الٰہی پنجرا جٹ صاحب انشاءاللہ مہمانِ معظم تھوڑی دیر تک بن گے سٹیج دی رونق۔ ٹیماں ہن ذرا ریڈی ہو کے گراؤنڈے اپڑو اک واری، بہت شکریہ۔ ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، بہت شکریہ۔ اور چوہدری مسعود صاحب، واہ فیکٹری، سابقہ کپتان واہ دی POF، واہ، ویل ڈن، زندہ باد۔ جی آیاں چوہدری مسعود صاحب، اور واہ فیکٹری دیاں محبتاں میرے نال بہت زیادہ رہیاں۔ ڈاکٹر شہادت صاحب 2014 نیشنل کبڈی چیمپئن شپ، فیر 2015 چ سپورٹس کمپلیکس نے بہت زیادہ پیار دتا، فیر ایشیا کپ چ بہت محبت دتی۔ زندہ باد جی۔ زندہ باد جی۔ اور مولوی محمد ناصر صاحب کتھے نیں؟ ذرا کو ٹائم تے رہن گے مولوی ناصر صاحب۔ کبڈی نوں جانن والا ویر اے مولوی محمد ناصر صاحب، ذرا تہاڈی محبت دا بہت شکریہ۔ ریفریز دے نال رہیا جی، بہت شکریہ۔ ریفری حضرات ذرا گراؤنڈ دا رخ کرو، بہت مہربانی۔ ریفری ویر گراؤنڈ دے اپڑ جان۔ رائلز کنگز کبڈی کلب USA، نوجوان اپڑ گئے نیں۔ آپاں پنجابی، پنجاب دے رہن والے، ساڈی بولی پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، ساڈی وسوں پنجابی، ساڈی مٹی پنجابی۔ میں ویہنا پیا ڈاکٹر شہادت صاحب کہ بزرگ آئے ہوئے نیں سب توں پہلاں کبڈی دا نظارہ کرن واسطے۔ ایہناں بزرگاں نوں وی سلام پیش کردے آں کہ وڈیاں بزرگاں دا سایہ رہوے سر تے، رب اگے سدا فریاد کریے۔ نالے اک تھاں بیتے سمیں سہانے چیتے کر کے روندے نیں، اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے۔ ایس ٹائم آپاں لائیو جڑ گئے آں کبڈی دے عشق دے نال۔ پاکستان دا منیا پرمنیا کبڈی چینل کبڈی دا عشق، کبڈی جان پنجابیاں دی، کبڈی شان پنجابیاں دی، کہ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ ڈاکٹر شہادت صاحب کہندے آ نا کہ نہ رہے اوہ زمانے منج دے، نہ دسن کتے دھوتیاں کونج دے، نہ تکلا نہ چرخہ رہیا، نہ مکھن نہ ٹکر بیہا، نہ بنیرے تے کاں ہن بولے، نہ سردل تے گھیو کوئی ڈولے، نہ کوئی دہیاں مل مل نہاوے، نہ کوئی روہ وچ لسی پاوے، نہ چاٹی نہ رہی مدھانی، نہ ٹنڈاں وچ چھلکے پانی، نہ گاڈی نہ جھوٹے رہے، نہ پھلیاں تے جٹی بہے، نہ لڈو نہ رہے مکھانے۔ یاد آؤندے نیں وقت پرانے، تے کھوہ دیاں ٹنڈاں تھک ٹٹ گئیاں، دسن نہ کدھرے پینگھاں پئیاں۔ فیر ہل پنجالی تھک ہنب ہاری، گڑوا گھاگھر پرے نداری، تے اڈو اڈ رسوئیاں ہوئیاں، وکھرے چلھے وکھریاں ڈوئیاں، تے اکھ دا پانی رو رو ہنبھیا، دسن نہ کدھرے سانجھاں پئیاں۔ تے بابا جی فیر ڈش پردھان ہوئی وچ گھر دے، شرم حیا دے لہہ گئے پردے، تے پگ چنی وی ہوئی پراہنی، لچ پنے دی ہوئی فیر باہنی، تے بڈھڑی دا کوئی کھونڈ نہیں پھڑدا، تے رحمت دا نہیں بدل ورھدا۔ بئی سنے پنڈ دے دارے لگن، بابے گھراں چ بھارے لگن، تے دھپاں تلخیاں ودھدیاں جاون، رحمت دا نہیں ورھدا ساون۔ اوہدا صدقہ کرم توں کر دے، جس دا سارے ای کلمہ پڑھدے، اوہدا صدقہ کرم توں کر دے کہ سنے پنڈ دے دارے لگن، بابے گھراں چ بھارے لگن، اوہدا صدقہ کرم توں کر دے، جس دا سارے ای کلمہ پڑھدے۔ ایس ٹائم آپاں پوری دنیا لائیو میچ دا نظارہ کرے گی اور میں دسدا جاواں دوستاں نوں کہ آپاں کبڈی تے کمنٹس کرنے آ، کبڈی دی گل بات کرنی اے۔ برائے مہربانی بار بار بندے گراؤنڈ دے اندر آؤن دی کوشش نہ کرن۔ صرف ریفری دو ہون گے تے پلیئر ہون گے 11، 11۔ اس توں علاوہ انتظامیہ کمیٹی دا اعلان اے کہ اسی وی کوئی بندہ گراؤنڈ دے اندر نہیں جاواں گے، لہٰذا کوئی ہور بندہ وی گراؤنڈ دے اندر آؤن دی کوشش نہ کرے۔ بہت شکریہ، اور میں کوشش کراں گا بھرپور طور تے کہ آپاں کبڈی تے کمنٹس کردے رہیے۔ بہت شکریہ، سو تھینکس۔ اور ایس ٹائم میں ویہندا پیا کہ نال جڑے ہوئے متر نیں رائلز کنگز کبڈی کلب USA توں عمران چوہدری صاحب میرے نال نال نیں، امریکہ بہہ کے کبڈی دا نظارہ کردے پئے نیں live. So thanks, love you very much. اور جنے وی پروموٹر نال جڑے ہوئے نیں، سب دا بہت شکریہ، کیونکہ پوری دنیا دے وچ اج دا میچ ویکھیا جائے گا۔ کی پاکستان کی ہندوستان، پنڈ پنڈ، شہر شہر، اپنے متراں نوں، اپنے عزیزاں نوں فون کر کے دس سکدے او کہ اگر اج دا میچ 77 فائیو آر دی وڈی ٹکر دا نظارہ کرنا، فیر کبڈی دا عشق یوٹیوب دے اپر، کبڈی شان پنجابیاں دی اور کبڈی جان پنجابیاں دی، ایہہ لائیو ٹیلی کاسٹ کردے پئے نیں۔ زندہ باد جی۔ جی، چاچا ڈھول، چاچا جی۔ چاچا ڈھول آ رہیا۔ زندہ باد جی۔ صدقے، پر پنجاب تے فیر ڈھول نال ای پھبدا، جو مرضی ہو جائے۔ کہندے آ نا کہ نچدے پنجابی ڈگے ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے، جوہر اپنے وکھاؤندے لا کے تان مترو۔ کوڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو، کوڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو۔ اور انتہائی شکریہ ادا کردے چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم، جناب دا بہت شکریہ کہ بھرپور پیار کیتا نوجواناں نال۔ میں گزارش کراں گا سٹیج تے تشریف لیان چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم۔ ایہہ کبڈی دے وچ جنجوعہ ناں ہی برانڈ ناں منیا جاندا ہے، کدی مشرف جاوید جنجوعے دا نام آؤندا ہے۔ ویل ڈن، زندہ باد چوہدری شہزاد جنجوعہ صاحب، صدقے چوہدری کلیم اللہ صاحب، چوہدری محمد احسان صاحب، اچیچا طور تے کراچی توں کبڈی دا مزہ لین واسطے آئے۔ جی آیاں نوں جی، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری محمد لطیف صاحب، پریس کلب سمندری، بہت شکریہ، سو thanks. اور جی ہن ٹیماں ذرا گراؤنڈ دا رخ کریو، بڑی مہربانی۔ ہن کبڈی دا کریے آغاز۔ بہت تگڑا مقابلہ، وڈی ٹکر کہ پڑ پین لگا سانھاں دا اتے کوڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ ایتھے جاناں دا لگنا پتہ، کھادیاں خوراکاں تے کیتیاں محنتاں، کہ کوڈی کم نہیں یار بے جرتیاں دا، جرت مند بندہ بازی مار جاندا۔ پڑ وچ خوراکاں نے کم آؤنا، کھادا پیتا میدان سنوار جاندا۔ تے جیہڑا پیر استاد دا چنڈیا اے، وچ پڑ دے گل کھلار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، کوڈی کوڈی میدان چ ہار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، اوہ تے جت کے وی بازی ہار جاندا۔ حمزہ جٹ جی، ذرا ٹیماں نوں گراؤنڈ چ لے کے آؤ کہ، بہت شکریہ۔ ٹیماں دا ولید جی، ٹیماں ذرا گراؤنڈ چ چاہیدیاں۔ راؤ قہار صاحب، ٹیماں ذرا گراؤنڈ دے اندر چاہیدیاں، بہت شکریہ۔ چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، ذرا گراؤنڈ دا رخ کریو۔ اچھا، سہیل کدھر گیا دبئی والا؟ جناب لالا طاہر خان صاحب، تہاڈا بہت شکریہ، سو thanks. Kabaddi لور نیں، کبڈی نال پیار کرن والے جی، میرے بڑے خوبصورت دوست میرے گراؤنڈ دا حصہ بندے پئے۔ جناب دی محبت دا بہت شکریہ، so thanks, love you very much. کالا چشمہ نہ یار توں لاہ وے، اگے کیہڑا گھٹ سوہنا اے۔ صدقے، زندہ باد جی، محبت والے جی نیں۔ اور جو ٹیماں، میچ انشاءاللہ اگر ماڑا ہویا تے کمنٹیٹر ذمہ دار اے انشاءاللہ۔ بہت تگڑی کبڈی آ، بہت وڈا میچ اے، لیکن تسی انجوائے کرنا، تہانوں بھرپور انٹرٹین کرن واسطے میچ رکھیا گیا۔ ویل ڈن، زندہ باد، صدقے ست بسم اللہ جی، بہت شکریہ۔ میرے انتہائی خوبصورت دوست میرے سٹیج دی رونق بندے پئے، جناب دی محبت دا بہت شکریہ، سو thanks. جی، چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم، میری سٹیج دی رونق بندے پئے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ آؤ جی، ہن ٹیماں ذرا گراؤنڈ دا رخ کریو۔ بہت شکریہ مولوی ناصر صاحب، تسی ذرا سٹاپ واچ نوں اپنے ہتھ چ کرو تے سیٹی سوٹی کدی کسو ایتھے کھلو کے ذرا اللہ دا نام لے کے۔ انشاءاللہ کبڈی دا کریے آغاز۔ زندہ باد، بہت تگڑا مقابلہ، بہت وڈی ٹکر۔ میدان دسے گا کہ کون جائے گا جت کے۔ حیدری کبڈی کلب بمقابلہ Royal Kings kabaddi club U S A. ایہہ میدان فیصلہ کرے گا کہ جت کے کون جائے گا اج دا میدان، کہ پڑ کون جت کے جائے گا۔ وڈی ٹکر، سانھاں دا بھیڑ، کہ پین گے بھنگڑے تے ڈھول اج وجو گا۔ بئی مرزے دی پکی وانگوں کیہڑا ایتھے بھجو گا، کہ پڑ پین لگا سانھاں دا اتے کوڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم، ویل ڈن، زندہ باد۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ میرا ویرا چوہدری طارق گجر، کبڈی دے میداناں دی رونق، ساڈا ویرا میرے گراؤنڈے آیا۔ طارق گجر، فوک دا بڑا سوہنا نام۔ طارق گجر جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہاں، میرا ویرا کاکا گجر، کاکیا تینوں سلام اے یار، توں کبڈی نال پیار کرنا چاہیے۔ کاکے، اک واری کاکے واسطے تاڑیاں مار دیو، جتھے وی پنجاب چ میلہ پھبدا، کاکا پیار ضرور پورا کردا، سانجھا کردا جا کے۔ کاکیا تینوں سلام اے یار، صدقے ست بسم اللہ۔ کاکا گجر میرا ویر، صدقے، کبڈی دی رونق، میداناں دی شان، صدقے۔ کئی بندے کھڈاری نہیں وی ہوندے، لیکن پیار ہی اینا کر چھڈدے نیں کبڈی دے نال کہ اوہ کبڈی دی پچھان بن جاندے، جیویں کاکا گجر ساڈا ویرا۔ صدقے طاہر خان لالا جی، ویل ڈن، زندہ باد۔ چاچا جی، صدقے، صدقے۔ میری سبھیاچار دے رنگ سارے، سمی ڈھول تے بھنگڑا بیلیاں دا، کتے جاگے تے ٹھٹھ نیں ہانیاں دے، کتے مہندی تے گدھا سہیلیاں دا، کتے میلے نیں سچے وساکھ والے، پیسہ باپو دا میلہ میلیاں دا۔ تینوں دساں کی ہوندا سواد بزمی، گڑ شکر تے پیسیاں ڈھیلیاں دا، کتے میلے نیں سچے وساکھ والے۔ بہار دا موسم، چیتر اپنے جوبن دے اپر ایس ٹائم کہ پنگرے سوچ دے ٹہن بہاراں آئیاں نیں، پھل خیالیں کہن بہاراں آئیاں نیں، تے ہتھ جوڑ کے کہہ دے عاطف سجناں نوں، ہن نہ رس رس بہن بہاراں آئیاں نیں۔ بہار دا سماں، کدی جشن بہاراں دے میلے، اج فیر اک واری جشن بہاراں دا میلہ، چیتر دا ایہہ موسم، صدقے زندہ باد۔ چک نمبر 77 پنج یار، ساہیوال دی دھرتی، وڈا میلہ، وڈا کپ۔ حمزہ ببر شیر، ذرا ٹیم لے کے ہن گراؤنڈ دے اندر آ۔ بہت شکریہ حمزہ جی۔ قہار جٹ ویر ٹیم لے کے گراؤنڈ آ جے، حمزہ جٹ وی گراؤنڈ آ جے، قہار جٹ وی گراؤنڈ آ جے۔ بہت شکریہ چوہدری شہزاد احمد جنجوعہ صاحب، تہاڈا بہت شکریہ اور انتہائی شکریہ ادا کردے آں، اللہ جاندا اے، ڈھلوں دھنواد اے اتحاد ساؤنڈ سسٹم یوسف والا، انتہائی خوبصورت آواز مہیا کرن تے جناب دا انتہائی شکریہ ادا کردے آں۔ اتحاد ساؤنڈ سسٹم اڈا یوسف والا، اپنیاں غمیاں خوشیاں تے ضرور چیتے کریا کرو۔ اتحاد ساؤنڈ سسٹم اڈا یوسف والا ساہیوال، ویل ڈن، زندہ باد جی، صدقے۔ جی بہت شکریہ چوہدری شہزاد اکبر جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم، جناب ولوں 1000 روپیہ، پنجابی اکھراں چ محبت آئی۔ جناب دے پیار دا بہت شکریہ کہ کمنٹیٹرز نوں اس قابل سمجھیا، پنجابی بولی نال محبت کیتی، پنجابی کھیڈ نال محبت کیتی۔ جنجوعہ ڈیری فارم توں 1000 روپیہ مان اے، جناب دی محبت دا بہت شکریہ۔ So thanks, love you very much جی۔ اور مولوی ناصر صاحب، ایہہ درخواست اے کہ کوئی بندہ کمیٹی دے اندر نہیں جانا انشاءاللہ۔ حمزہ کہندا اسی وی نہیں جاواں گے جی۔ اختر بھا جی زندہ باد، لو you. کی سی شعر کہ گواہی دی تو عدالت میں مارا جاؤں گا جی۔ جی بھائی خالد، ہو گیا فون۔ چوہدری خالد جٹ صاحب، سابقہ کھڈاری پنجاب پولیس، خالد پہلوان جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، صدقے۔ سٹیج فیر کھڈاریاں نے پھبدے نیں، کبڈی دے گراؤنڈ تے پہلواناں نے پھبدے نیں۔ سابقہ پلیئراں نوں وی سلام پیش کردے آں، اپنے اپنے دور دے وڈے مل، وڈے ناں۔ چوہدری خالد پہلوان صاحب، پنجاب پولیس، صدقے ست بسم اللہ، جی آیاں نوں، صدقے۔ آؤ جی ٹیماں ذرا ہن گراؤنڈ تے آ جاؤ، وقت کافی ہو گیا۔ ہر میدان چ کہنا پیندا کہ ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں، بئی گل ایہہ تے دسی ہے جی وڈیاں مفکراں۔ ٹیماں ذرا گراؤنڈ تے آ جاؤ، بہت مہربانی۔ وقت دی قدر کرنی چاہیدی اے، بہت شکریہ۔ ویلا گزر کے فیر واپس نہیں آؤندا، جو مرضی ہو جائے، ذرا آ جاؤ، ٹیماں گراؤنڈ تے آ جاؤ، بہت شکریہ۔ ٹائم کافی ہو گیا، ہن ٹیماں گراؤنڈ دا رخ کریو۔ بہت شکریہ مسٹر عبدالحکیم صاحب، انٹرنیشنل میچ ریفری، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب عبدالحفیظ گجر صاحب، انٹرنیشنل میچ ریفری، ست بسم اللہ۔ مولوی محمد ناصر صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ماکر بھٹی صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کہ کچے سوہنیے تگنا کی اے، یاری لا لے چھلاں نال، جیہڑے گوڑھی نیندر سوندے، اوہ نہیں جاگدے ٹلاں نال، تے کلیاں سفر ایہہ مکنا نہیں او، جے آکھیں تے چلاں نال۔ مسٹر عبدالحکیم صاحب، کلیاں سفر ایہہ مکنا نہیں او، جے آکھیں تے چلاں نال۔ بہت شکریہ چوہدری خالد پہلوان صاحب، پنجاب پولیس ولوں میرے واسطے انعامات آؤندے پئے نیں 500-500 روپے، جناب دا بہت شکریہ۔ پولیساں ولوں انعامات نیں، جناب دی محبت دا بہت شکریہ کہ مینوں اس قابل سمجھیا۔ چوہدری خالد پہلوان جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آپاں پنجابی، پنجاب دے رہن والے، ساڈی بولی پنجابی، ساڈی وسوں پنجابی، زندہ باد۔ اور 77 پنج یار دے اک اک واسی نوں سلام پیش کردے آں کہ جنہاں نے موڈھے نال موڈھا جوڑیا، اک کبڈی میچ ترتیب دتا کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ تے رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، جگمگ کردے تارے ہوون، تے جندڑی دے سکھ سارے ہوون، بندے ڈھیر پیارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ ہووے، امتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ ڈاکٹر شہادت علی صاحب میرے بزرگاں ولوں میرے واسطے مان آیا، محبت آئی، پیار آیا، 500 روپے دا انعام آیا۔ جناب دی محبت دا بہت شکریہ کہ مینوں اس قابل سمجھدے پئے نیں۔ ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ، بہت شکریہ۔ اور کافی بزرگ، میں اگے گل کردا پیا ساں کہ آپاں پنجابی آں، فیر پنجابی بابے خالد بھلوان جی کوڈی نال پیار تے کردے نیں، پنجابی بابے نوجواناں دی جوانیاں نال پیار تے کردے نیں، پر کہندے آ کہ نکیاں ہوندیاں کچھے پا کے، ڈنگراں دے نال چھپڑے نہا کے، مٹی اتے لٹنا جا کے، گھر نوں مڑنا تھک تھکا کے۔ کر ہاں چیتا ایداں ای سی نا، کر ہاں چیتا ایداں ای سی نا، تے کملیاں وانگر پھردیاں رہنا، بوہڑاں اتے چڑھ کے بہنا تے بیری اتے وٹے مارنے، جھوٹا دے کے بیر کھلارنے۔ کر ہاں چیتا ایداں ای سی نا، تے جھیتا، میتا، گاما، تیفا، کھیڈدے ساں سب اڈی ٹھیپا، تے ننگے پیریں وجنا شیشہ، پلے کجھ نہیں خالی کھیسا۔ فیر پپلاں والی رڑی چ جا کے شکر دپہرے پینگھاں پا کے، 12 ٹہن دی بازی لا کے لڑ پینے ساں ہرن تے آ کے۔ کر ہاں چیتا ایداں ای سی نا۔ زندہ باد۔ لو جی، ٹیماں جڑ گئیاں گراؤنڈ دے نال۔ لو جی، چوہدری قہار جٹ غازی آباد والا ویر، چوہدری امجد علی شینا جٹ، حیدری کبڈی کلب اتردا پیا میدانے۔ تاڑیاں چاہیدیاں پوریاں، پاکستان دے سٹار میدانے۔ محمد عرفان جٹ قادرآبادی شیر، پنجاب پولیس دی کیتی نمائندگی نیشنل کبڈی چیمپئن شپ 2022۔ رانا حیدر راجپوتاں دا پتر، کاشی سندھو دا شیر۔ مگر مگرا تیک پاوا، صدقے، صدقے، صدقے عتیق پاوا، امبرسریا جٹ، چک نمبر 322، جیم وچ شہزادہ۔ مگر مگر کنگ جاپھی، نوجوان محمد اویس کنگ، اوہدے مگر مگر ڈھلواں دا پت شان ڈھلوں، پنڈ بھمی پور، صدقے نوجوان۔ مگر مگر چاکلیٹ کبڈی کھڈاری، چنچل کبڈی کھڈاری نوجوان سادھو دا جٹ سکھیرے والا۔ سب توں مگر مگر کشش شوز والے دا چیتا، نام منڈے دا راجہ محمد عاصم۔ میدان دے وچ شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ۔ مارو تاڑیاں شیراں نوں، دیو تھاپی۔ پتے۔ باقی میں تہانوں دسدا جاواں کہ بندہ گراؤنڈ چ اس کمنٹیٹر نے کوئی نہیں جتان دینا، جو مرضی ہو جائے، غصہ نہ کریو میری گل دا، میچ لائیو جانا وا، میچ پوری دنیا نے ویکھنا وا، کوئی بندہ گراؤنڈ چ نہیں جائے گا۔ ڈھول والے چاچے، ایتھے آ کے بہنا پینا، باقی بندے باہر۔ مولوی ناصر صاحب، بندے نوں کہہ دیو باہر آ جان، ریفری رہن گے گراؤنڈ، انشاءاللہ کوئی بندہ گراؤنڈ چ نہیں جائے گا۔ زندہ باد۔ وجا وجا، ڈگا لا ایتھے۔ چک ہاں ذرا ڈھولیا کہ ڈھول جدوں وجدا تے خوشی اتے وجدا، خوشیاں دا کاج ہر ڈھول نال پھبدا۔ استاد امجد علی شینا جٹ ٹیم لے کے، چیتے لے کے اتریا میدانے، قہار جٹ ویر غازی آباد والا، صدقے ایس ٹائم ٹیم میدان دے وچ حیدری کبڈی کلب، لالا عبیداللہ کمبوہ شیرِ پنجاب ٹیم دی کردا پیا نمائندگی۔ کدی امبرسریا جٹ، نام منڈے دا عتیق پاوا، پاکستان واپڈا لاہور، پاکستان دا منیا پرمنیا کبڈی کھڈاری، صدقے نوجوان شان ڈھلوں، نکی عمر وڈی مل، کدی عرفان جٹ، کدی فاروق حسین، صدقے، صدقے، صدقے۔ زندہ باد جی۔ حمزہ، حمزہ، میری گل دا پترو غصہ نہ کرو، تسیں جاؤ گے، بندے ہور وی جانے آ۔ آپاں میچ انٹرنیشنل بنا دینا، تیرے میچ دیاں پوری دنیا چ گلاں ہون گیاں اج۔ تیل بام گریس جیہنے لائے گا، اوہ بھگتے گا گراؤنڈ تے آ کے انشاءاللہ۔ اگر رائل کنگ والے، تسیں وی سن لو، اگر کسے نے تیل بام گریس لایا تے 5 نمبر مولوی ناصر کہندا دے دیاں گا خلاف اوہدے۔ ہاں جی، ولید نہیں جائے گا، گھبرانا کوئی نہیں۔ ولید کوئی سمجھدار بچہ، کہیں نہیں جائے گا۔ مولوی ناصر صاحب، تہاڈے حکم نال ای گراؤنڈ بس۔ انشاءاللہ اج دا میچ یادگار میچ ہوئے گا، جڈے سوہنے انتظامات نیں، جڈا سوہنا گراؤنڈ آ۔ آپاں کوشش کراں گے کہ آپاں کمنٹس وی اوڈے چنگے کریے اور لوکی محظوظ ہون کبڈی توں، کی لہندا پنجاب، کی چڑھدا پنجاب۔ آپاں کبڈی تے بھرپور فوکس کراں گے۔ سو تھینکس، بہت شکریہ۔ مہر حسن صاحب، تہاڈے کمنٹس بہت چنگے پاس ہوندے نیں، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور آپاں یوٹیوب تے بیڈ کمنٹس بالکل نہیں لینے، اللہ دے فضل و کرم نال۔ آپاں کبڈی دی گل بات کرنی اے، کبڈی کمنٹیٹر انشاءاللہ جو کجھ ماضی چ ہو رہیا وا اج کل، انشاءاللہ آپاں کمنٹری اوتھوں ہٹ کے کراں گے، اللہ دے فضل و کرم دے نال۔ رائلز کنگز کبڈی کلب دے اگے گزارش اے، بہت شکریہ، ذرا گراؤنڈ دا رخ کریو۔ رائلز کنگز کبڈی کلب، بہت شکریہ، ذرا گراؤنڈ تے آ جاؤ۔ کبڈی دا کریے آغاز کہ کھیڈ ہے کبڈی، یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ تے سانھاں والا بھیڑ ہونا کلی کلی ریڈ تے، بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ اج منڈے سٹار بن گئے نیں۔ کدی لالا عبیداللہ کمبوہ، کدی عتیق پاوا، کدی راجہ عاصم، کدی رانا حیدر، کدی شان ڈھلوں، کدی میدان دے وچ سعداللہ جٹ سکھیرے والا، کبڈی دا چنچل کھڈاری، کبڈی دا زبردست کھڈاری، پاکستان ایئر فورس۔ صدقے، صدقے، صدقے۔ چودھری شہزاد اکبر جنجوعہ صاحب، کبڈی دا نظارہ لیو اج۔ اج کبڈی دا مزہ آیا تے کمنٹیٹر ہوئے گا ذمہ دار۔ وڈی کبڈی، وڈیاں ٹکراں ہون گیاں انشاءاللہ۔ پاکستان دے سٹار آؤن گے میدان دے وچ۔ رائلز کنگز کبڈی کلب، چمران چودھری صاحب امریکہ بہہ کے اپنی مٹی نال کردے پئے پیار، امریکہ بہہ کے اپنے دیس نال کردے پئے پیار کہ پانیاں نوں تانگھ ہے پتناں دی تے پردیسیاں نوں آس اے وطناں دی۔ عمران چودھری صاحب، آنر رائلز کنگز کبڈی کلب USA، اور سیاست دے وچ بڑا سوہنا نام، حلقہ PP 121 ٹوبہ ٹیک سنگھ توں امیدوار برائے صوبائی اسمبلی، رائلز کنگز کبڈی کلب USA، صدقے زندہ باد۔ اور ادھر میں ویہندا پیاں کہ میرے انتہائی محترم مظفر سبحانی گجر صاحب باقاعدہ طور تے لالے عبیداللہ کمبوہ دے نال محبتاں پیار سانجھے کردے پئے نیں۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ تے جنہاں ریجھاں نال ہے جند سانبھی، اج وکھرا نظارہ جیہا آؤن لگیا۔ گٹھ گٹھ بہہ گئی دھرتی، ہن جدوں زور نال زور ٹکراؤن لگیا۔ رائلز کنگ USA، اس ٹیم اگے گزارش ہے، جلدی کٹ اپ ہو کے گراؤنڈے آ جاؤ۔ اج سانھاں دے بھیڑ ہونے آ، چیتیاں دے دھاوے، چڑھ چڑھ ریڈاں پاؤنیاں۔ ساڈا پنجابی ورثہ، پنجابی وسیب ہے کہ نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ کبڈی دے تگڑے لوک جڑے ہوئے نیں، بہت شکریہ۔ کبڈی شان پنجابیاں دی، صدقے زندہ باد۔ کبڈی شان پنجابیاں دی۔ جناب راجہ محمد بشارت صاحب، مرزا صغیر جلال صاحب، صدقے، صدقے زندہ باد۔ ساری ٹیم نوں سلام ہے۔ ادھر کبڈی شان پنجابیاں دی ساری ٹیم نوں سلام ہے۔ صدقے، صدقے، صدقے۔ وڈا مقابلہ، وڈا بھیڑ، ہاتھیاں دا گھول، شیراں نے مارنیاں ٹکراں پہاڑاں دے وچ۔ آؤ رائلز کنگز والیو، دلیر پتر جہاں ذرا مگر دے۔ حمزہ ویر، ذرا ہک لیا منڈیاں نوں، ایہناں نوں کہہ آ جاؤ، ٹائم کافی ہو گیا، گراؤنڈ تے پورا ہو گیا۔ مسٹر عبدالحکیم صاحب، عوام تے پیروں پیر وقت ہی پئی گیا، تھج تے بن گیا۔ اوہ کہندے آ نا کہ کوڈی کھیڈ دا جدوں میدان پھبدا، کھچ پیندی ہے انج دیوانیاں نوں۔ صفدر شمع دے وانگ ہے کھیڈ کوڈی، سد لیندی ہے کول پروانیاں نوں۔ کبڈی دے پروانے، کبڈی نال محبت کرن والے جی پنجابی، پیروں پیر تعداد پئی ودھدی۔ 77 پنجل دی دھرتی، ضلع ساہیوال، وڈا مقابلہ، وڈیاں ٹکراں، میدان بالکل تیار بر تیار۔ ہن لگنا پتہ کہ کون جاندا جت کے۔ صدقے۔ اور رسی نوں چھڈ دیو، ہتھ جوڑ، مہربانی ہے۔ رسی ایہہ نشانی ہوندی ہے کیہڑی کوئی سیسہ پلائی دی کندھ آ۔ رسی نوں چھڈ کے کھلووو ببر شیرو، رسی نوں چھڈ کے کھلونا میرے چیتیا، رسی نوں۔ اوہ سندا نہیں پیا۔ چاچا رسی نوں چھڈ دے، چاچا رسی نوں چھڈ دے۔ اگے توں ہے وی میرے ورگا، رسی چھڈ دے۔ مہربانی ہے۔ کنے دریا وگدے آ پاکستان چ، کنیاں نہراں وگدیاں، اللہ جاندا۔ کنے کھالے آ، کنا پانی آ پاکستان چ۔ کدی نہا وی لیا کر، رسی نوں چھڈ کے کھلو۔ تیری مہربانی۔ ہے تے میں وی تیرے ورگا ہی آں، پر میں نہا لینا کدی کدی۔ رسی نوں پھڑ کے کھلونا، بہت شکریہ۔ اج بھائیو میرے واسطے سپیشل فلم چلدے نیں۔ لو جی، رائل کنگ دی ٹیم ہے، رانا چودھری محمد سہیل صاحب آف دبئی، جناب دا بہت شکریہ کہ میرے واسطے 500 روپیہ مان ہے، محبت آئی، پیار آیا۔ جناب دی محبت دا بہت شکریہ، سو thanks. ہاں جی، انصر پہلوان جڑ جا، اللہ نال ہے۔ چودھری پاک صاحب۔ کل نکلیں گے، آج نہیں۔ چوہدری بابر خان گجر صاحب۔ انشاءاللہ کبڈی دے وڈے پروموٹراں چوں اک نام چوہدری بابر سلطان گجر صاحب، ڈاکٹر اورنگزیب گجر صاحب، اگر اوہ آ گئے نیں تے بہت مہربانی، سٹیج تے تشریف لیاؤ چوہدری بابر سلطان گجر صاحب۔ لو جی بندے پراں کر دیو، باقی بندہ ڈھول، چاچا ڈھول ایدھر آ جی، چاچا جی ایدھر آ جاؤ تسی بھائی، ٹیم والی دے اندر مقابلہ وڈا۔ لو جی رائل کنگز کبڈی کلب USA، Imran چوہدری صاحب دی محنت، ٹیم میدانے آؤندی پئی۔ نوجوان میں ویہنا پیا کہ عادل اسلم گل، پاکستان واپڈا، وڈی مل دوواں ویراں دی کبڈی دے اپر۔ کدی پاکستان دا مان، نوجوان کھڈاری، ایئر فورس دا شہزادہ، جے ایف تھنڈر بلال محسن ڈھلوں، کدی رانا محمد عاطف کپتان پاکستان آرمی۔ صدقے، صدقے رائل کنگ دے شیر اتردے پئے میدانے۔ بلے بلے ہوئے گی، پٹاکے پین گے، زور لگن گے۔ صدقے، صدقے حمزہ، ولید۔ بابر سلطان گجر صاحب جتھے وی ہیگے نیں، سٹیج تے پہنچ جان، بہت مہربانی ہووے گی۔ زندہ باد جی۔ ٹیم ایس ٹائم میدان دے وچ رانا محمد عاطف کپتانی کردا پیا، کدی پاکستان آرمی دا کپتان عمران چوہدری صاحب، رائل کنگز کبڈی کلب USA، صدقے صدقے رائل کنگ دی ٹیم میدان دے وچ۔ کدی نوجوان گجراں دا متھے دا ٹکا، نوجوان کبڈی دی وڈی مل، نفیس گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، تاڑیاں تے مارو۔ کدی عادل اسلم گل، کدی بلال محسن ڈھلوں، صدقے کدی بلال گل کبڈی دا وڈا پھاٹک۔ اس ساہیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ بلال اسلم گل، بلال اسلم گل، کدی شوکت سپاں والا، کدی بھوبا والا۔ بلے بلے بلے، پھب گیا کوڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو۔ مکھڑاں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پنڈ وچ آؤن جدوں شیر کج دے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ صدقے زندہ باد چوہدری بابر سلطان گجر صاحب، 13/11 ایل، چوہدری شاہد اقبال صاحب، کوچ پاکستان واپڈا ملتان، انٹرنیشنل کبڈی کوچ چوہدری شاہد اقبال جٹ آف ساہیوال۔ صدقے جی آیاں نوں، جی آیاں نوں۔ چوہدری بابر سلطان گجر صاحب کبڈی دے وڈے پروموٹر، 13/11 ایل، انشاءاللہ 2 تاریخ نوں وڈا مقابلہ، وڈے میچ نیں 13/11 ایل وی۔ چوہدری بابر سلطان گجر جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری شاہد اقبال جٹ صاحب، کوچ پاکستان واپڈا ملتان، صدقے زندہ باد۔ ساہیوال دی کبڈی the promotion دی گل کریے تے جنھے شفیق چشتی ورگے شیر پال کے پاکستان دی قومی ٹیم نال جوڑے، چوہدری شاہد اقبال جٹ جی، ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، بخیر راغلے، جی آیاں نوں۔ چوہدری بابر سلطان گجر صاحب، تسی آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ چوہدری بابر سلطان گجر جی، بہت شکریہ، so thanks, love you very much, بہت شکریہ، صدقے زندہ باد۔ بھائی بابر صاحب، لو you, زندہ باد، تہاڈا بہت شکریہ۔ 77/5R دی دھرتی، سانھاں دے پیڑ، محسن نصیر والے ورگے ہیرے، لالا عبیداللہ کمبوہ۔ کتے میں ویہنا پیا نفیس گجر، رانا عطی، کپتان پاکستان آرمی کبڈی ٹیم دا ہیرا۔ جدوں پیندا دیکھ کبڈی دا، اج ہر کوئی زور ازماؤندا جے۔ کوئی بالے کردا لوہے دے، کوئی زور پٹاں دا لاؤندا جے۔ کوئی بھج بھج پوڑیاں چڑھدا ای، کوئی پیراں نال بھندا روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روہ نچوڑے بوری نوں، کوئی رسا سٹ کے ٹاہلی تے پھرتی نال ہے اپر چڑھ جاندے۔ 77 آلے شیر پنجاب دے، جرأتاں نال ہے جھنڈے گڑ جاندے۔ اے سانھاں دے پیڑ ہونے آ، پاکستان دے تگڑے ناں گراؤنڈاں دی کرن گے رونق۔ زندہ باد جی۔ اور میرے بڑے خوبصورت دوست رانا عمر صاحب تشریف لے آئے، جی آیاں نوں رانا جی، ویلکم، بخیر راغلے رانا محمد عمر صاحب، صدقے، ویل ڈن، زندہ باد، بہت شکریہ رانا عمر جی، اور میرے نال جیہڑے ساتھی ہے سب دا بہت شکریہ۔ ایہہ دوست پراں کرو، میچ لائیو جانا سر، پلیز۔ ولید جی، ایہناں دوستاں نوں پراں کر دیو، تہاڈا بہت شکریہ، بہت مہربانی۔ مسٹر عبدالحکیم صاحب، ذرا تیل بام گریس چیک کر لیو، میچ دا کریے آغاز، کیونکہ پوری دنیا نے میچ ویکھنا اور دوران میچ انشاءاللہ میں بھرپور کوشش کراں گا کہ آپاں بھرپور طور تے کبڈی تے کمنٹس کریے اور لوکاں نوں کبڈی توں محفوظ کریے، میدان نوں گرم کر کے رکھیے۔ زندہ باد۔ شوکت سپاں والا وارم اپ ہوندا پیا اس ٹائم۔ پنجاب دا بڑا خوبصورت نام، بڑا خوبصورت کھڈاری، نیشنل کبڈی چیمپئن شپ 2022، پاکستان دا سب توں بہترین جاپھی منیا گیا نوجوان شوکت سپاں والا۔ صدقے زندہ باد محسن نصیر والا، صدقے جیو والیا، تینوں رب دیاں رکھاں۔ نوجوان محسن نصیر والا، انٹرنیشنل کبڈی کھڈاری، کی ورلڈ کبڈی لیگ، کی ورلڈ کپ، دنیا دے چہیتیاں پلیئراں چ نام، وڈیاں ملاں دے وچ نام۔ محسن نصیر والا جٹاں دا پت، میدان دے وچ کہ وکھرے کر جاندا ہے کم والا۔ نہیں پڑ وچ ماردا دم والا، ایہنوں چھیڑ کے کسے نے کی جانا، بن جاندا ہے لوہے دا تھم والا۔ کدی نفیس گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، چودھری بابر سلطان گجر صاحب، پچھلے دناں منڈے دی شادی ہوئی آ، رشتہ ازدواج دے وچ منڈا گنڈھیا گیا۔ نوجوان نفیس گجر، تینوں مبارکباد اے ببر شیرا شادی دی۔ نفیس، تینوں مبارک دین ڈئے آں پترا، ایدھر ویکھ، مبارکباد آ۔ پر سیانے پنجابی اکھان پاؤندے نیں کہ نوٹ بھنا لیا تے گیا، منڈا ویاہ لیا تے گیا۔ باقی اللہ دی سپرد جی، کوئی گل نہیں، ہوندا اے اللہ دا حکم اے پترا۔ اللہ سوہنے دے حوالے جی۔ لو جی، کبڈی دے نال جڑیے، مقابلہ بہت تگڑا، وڈیاں ٹکراں ساہن پھڑن لگے، بالکل تیار بر تیار۔ چاچا ڈھول والیا، تسیں میرے کول آؤنا وا، باقی بندے آپاں باہر کڈھنے آ، کیمرے نے ڈسٹرب کرنا بندے نوں۔ قہار جٹ جی، ویل ڈن، زندہ باد۔ سوہنی ٹیم ترتیب دتی استاد امجد شینا صاحب، ویل ڈن، زندہ باد جی، صدقے۔ پوائنٹ مین ویر، نمبر کنے لکھنے نیں؟ چودھری خالد جٹ صاحب، چک نمبر 13، 11 ایل، صدقے جاواں۔ چودھری بابر سلطان صاحب وی موجود نیں، صدقے علی شان دے پینڈو۔ چودھری خالد جٹ جی، انشاءاللہ 2 تاریخ نوں ملاقاتاں تے وڈیاں اپنیاں تہاڈے پنڈ۔ زندہ باد۔ ساڈیاں پنسلاں ہی ہن۔ بھائی بابر، تہاڈے تاں میں اگے بہت مقروض ہاں، نہ کریا کرو، اللہ جاندا۔ او بھائی شاہ کہندا واپس کر دے جی۔ بہت شکریہ چودھری بابر سلطان گجر صاحب، یقین کرے جی، پیار والے جی نیں، محبت والے جی نیں، کبڈی نال پیار کردے نیں، پنجابی بولی نال پیار کردے نیں۔ جناب دی محبت دا بہت زیادہ شکریہ، بہت مہربانی کہ میرے نال محبت کیتی، میرے نال پیار کردے نیں۔ یقین کرے جے، ویسے بہت احساس مند نیں کبڈی دے۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ جناب چودھری خالد جٹ صاحب، چک نمبر 13، 11 ایل، جناب ولوں میرے واسطے 1000 روپے دا مان آیا، محبت آئی۔ جناب دی محبت دا بہت زیادہ شکریہ کہ میرے نال پیار کردے پئے نیں، بہت شکریہ۔ بندے پچھاں کر دیو، مولوی ناصر صاحب دے کول ہوئے گی وسل۔ ایدھر مسٹر عبدالحکیم صاحب اور بھائی امجد شینا صاحب، عادل بھاجی، اک میری گل سن لیو کہ ریفری دی گل نوں کوئی نہ بڑا چیلنج کرے، مہربانی ہے، کبڈی ہو جائے گی۔ لو جی، تاڑیاں مار دیو، پہلی کبڈی پاؤن واسطے نوجوان ٹر پیا۔ ناں منڈے دا عادل حسن گل۔ چاچا ڈھول نہیں، چاچا جی ڈھول بند کرنا پینا ایتھے۔ آپاں ٹی وی تے لائیو جاندے پئے آں، آپاں کبڈی دی گل کرنی آ۔ ہاں جی، ویکھیو کبڈی نکل کے لگا اک واری فیر توں عتیق پاوا، امبرسریا جٹ، ایدھر گلا جٹاں دا پت، ایدھر گل جٹ، ایدھر امبرسریا جٹ۔ پر کہندا کیا کر رہے ہو، آپ کو پتہ بھی ہے میں پہلا نمبر لے کے جاتا ہوں جو بھی ہو جائے۔ نمبر تے گل دا۔ ولید آ بندے پر۔ ولید جی، کیمرہ ڈسٹرب ہو گیا جی، بندے پرے کرو ذرا۔ میچ بہت وڈا میچ ہویا انشاءاللہ، میچ بہت وڈا میچ ہوئے گا۔ پہلی کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پتر، ناں رانا حیدر، ڈولے تے سکھاں دی تویتڑی، اگے شوکت سپاں والا، اگے بلال اسلم گل، اگے رائل کنگ دیاں چار کندھاں، اگے محسن نصیر والا، شوکت سپاں والا۔ او سجی بانہہ، کہندا نو پیچھے ہٹو، ہائے کیہڑا مقناطیس آ منڈے دے کول، پیچھے، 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 بھاگو، بھاگو، بھاگو۔ او سپ جڑ گیا، او سپ جڑ گیا، ہائے، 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 ہائے۔ بھاویں لکھ دلیلاں وجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ سپاں والا، ایدھر آ سپاں والیا، میرے کول آ جا۔ پہلا ہی جپھا، پہلی چوری، پہلا ہی پھاہ۔ چاچا ڈھول والیا، تسیں ڈھول نہیں وجاؤنا، تہاڈی بہت مہربانی، میچ ٹی وی تے جا رہیا۔ ایدھر آ ڈاکٹر شہادت صاحب دے کول تیرے واسطے انعام، میرے ویر چودھری خالد جٹ، 13، 11، تیرے واسطے انعام۔ صدقے جاواں، 2 تاریخ نوں وڈیاں ٹکراں، 13، 11 ایل، رانے علی شان دے پنڈ، رانا منور، رانا شمس میموریل کبڈی میچ۔ صدقے ایدھر سپاں والے دا مان چودھری خالد جٹ صاحب۔ کبڈی پاؤندا پیا بھوبا والا، بھوبا والا تے شان ڈھلوں۔ بھوبا والا، پیچھے ہٹو، میری جان بھی چھوڑو، آپ کیا کر رہے ہو؟ آپ کو پتہ بھی ہے جٹ نہیں قابو آئے گا۔ صدقے، صدقے، تاڑیاں تے مارو۔ لو وی چل محمد عرفان جٹ، کبڈی پاؤن واسطے عرفان جٹ۔ چل وی جٹا پا کبڈی، تے ڈولے تے مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ اگے محسن نصیر والا، نفیس گجر، بلال اسلم گل، وڈا جاپھی، تگڑے نال رائل کنگ دیاں چار کندھاں۔ لو جی محسن نصیر والا، محسن والے نوں کیتا ٹچ، اگے تگڑا جاپھی آ گیا۔ چل 30 سیکنڈ دا سماں، محسن نصیر والا کہ جاپھیاں دی جنج دا ہے۔ لو جی پوائنٹ ہو گیا ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا نوجوان، ناں منڈے دا رانا محمد عاطف، راجپوتاں دا پتر رانا محمد شفیق صاحب، کبڈی دے پروموٹراں دا ناں وڈا۔ ادھر اویس کنگ، او اوہ ویکھ زور لگدے پئے، اوہ ویکھ دھکے وجدے پئے۔ نمبر تے رائلز کنگ دا رانا محمد شفیق صاحب، 88-0R، کبڈی دے نال جڑیا ہویا بڑا خوبصورت نام رانا محمد شفیق صاحب، 88 راجپوتاں والی، صدقے ست بسم اللہ، جی آیاں نوں۔ رانا عاطف میرے کول آ سٹیج تے، شیرا ذرا ایدھر آ۔ رانے عاطف واسطے ڈاکٹر شہادت صاحب دے کولوں انعام، چوہدری خالد جٹ صاحب دے کولوں انعامات دیاں بارشاں۔ اودھر کبڈی پے گئی سادھو دا جٹ سکھیرے والے دی، نمبر سکھیرے والے شیر دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان بلا عادل اسلم گل۔ اک واری فیر ایدھر آ رانا عاطف، تیرے واسطے انعام، چوہدری خالد جٹ صاحب، 11-13-11L۔ چل بلال اسلم گل، بلال اسلم گل دی پائی ہوئی کبڈی۔ رائلز کنگ USA دا چیتا، دو ویر ایس ٹائم گراؤنڈاں دے وچ دھن دھن کرائی جاندے آ، بلال اسلم گل تے عادل گل۔ چل اگے چار سٹاپر، کیہڑا عتیق پاوا امبرسریا جٹ، جٹ نوں دتا ہتھ۔ ریفری کی بات بھی سن لو، آپ کو پکار رہا ہے بار بار۔ پوائنٹ گلاں دے پت دا، پوائنٹ عادل گل دا۔ اودھر کبڈی۔ ایدھر آ، عادل گل میرے کول آ، میرا شیرا، تیرے واسطے انعام جان گے ڈاکٹر شہادت علی صاحب۔ کبڈی پاؤن واسطے لالا، لالا عبیداللہ کمبوہ، چوہدری خالد جٹ صاحب دے کولوں انعام۔ کیتا رب سچے نوں یاد کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ شیرے پنجاب، تاڑیاں تے مارو یار اک واری، پنجاب دا لالا کھڈاری۔ لالا، لالا، لالا عبیداللہ کمبوہ، سپاں والا، سپاں والا، محسن نصیر والا۔ شوکت پیچھے ہٹو، پیچھے ہٹو، don't touch, کیا کر رہے ہو یار؟ صدقے، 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 زندہ باد جی۔ ایتھے جڑیے کبڈی نال، نمبر تے لالے دا۔ لالا ایدھر آ، تیرے واسطے مان، تیرے واسطے محبت، ویل ڈن، زندہ باد، صدقے۔ چل بئی بوبا والا، والا پا کبڈی۔ لالا جی ایدھر آؤ، چوہدری خالد جٹ صاحب، چوہدری ڈاکٹر شہادت علی صاحب، تیرے واسطے انعام، کبڈی پاؤندا پیا بوبا والا۔ چل بئی بوبا والا پا کبڈی، کنی تے کیتا ٹچ، کالا میں شور رنگ اے اور لکھاں دے پوائنٹ the فائدہ کیتا اوہدی ٹیم دے کھاتے۔ اودھروں کبڈی پاؤن واسطے رانا حیدر۔ ڈاکٹر بابر سلطان گجر صاحب ولوں لالے واسطے 500 روپے، ڈاکٹر چوہدری خالد جٹ صاحب ولوں 500 روپے، ڈاکٹر شہادت صاحب 500 روپیہ، نوجوان بچہ چوہدری کلیم اللہ صاحب ولوں منڈے واسطے مان، 2، 2، 4، 4، 5، 5 ہزار دی ریڈ۔ کبڈی ایس ٹائم پے گئی رانے حیدر دی، راجپوت دی کبڈی۔ محسن نصیر والے لک بھریا کہ لک ٹٹ جو چری دا ٹانڈا، مروڑے نہ توں دے ویریا، لک ٹٹ جو چری دا ٹانڈا۔ پر نمبر راجپوت دا۔ ایدھر آ راجپوتا، تیرے واسطے انعام ڈاکٹر شہادت صاحب دے کول، چوہدری خالد جٹ صاحب دے کول تیرے واسطے انعام۔ ایدھر آ حیدر، میرے کول آ۔ حیدر پتر ایدھر آ جا، کوئی کال تے۔ حیدر بابا شیرا آ جا۔ ادھر کبڈی کس کی ہے؟ ڈبل ٹچ نو، ایسے تو نہیں چلے گا۔ جھوٹا ہی کھہ گئے ہو۔ کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے ہو، اس طرح تو بالکل نہیں چلے گا۔ کبڈی پائے گا حیدری کبڈی کلب ولوں محمد عرفان پنجاب پولیس، اگے نفیس گجر، اگے محمد فاروق، اگے رائل کنگ دی کندھ بھٹی، بلال اسلم گل، اگے شوکت سپاں والا، عمران چوہدری دے چار نوجوان، رائل کنگ دیاں چار کندھاں، تگڑے سٹاپر۔ نفیس گجر نے کیتی ٹرائی، بانہہ پھڑدا اوہ چکدا، گٹا پھڑدا چمبڑیا نال، پر نو، کہندا نہیں مجھے تو جلدی ہے۔ ایدھر آ حیدر، آ عرفان پتر ارے میرے کول آ، تینوں انعام لے کے دئیے۔ کبڈی پاؤن واسطے بھوپا والا کہ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ انج تے گلاں بڑیاں ہوئیاں، فیر وی گل ضروری رہ گئی۔ اینا نیڑے نیڑے ہو کے قسمے کاہدی دوری رہ گئی۔ نوجوان محبوب والا، اگے اویس کنگ، اگے نوجوان راجہ عاصم تے شان ڈھلوں، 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 پر نمبر بھوپے والے دا۔ محبوب میرے کول آ، میرے شیرا، تیرے واسطے انعام ڈاکٹر شہادت صاحب، چوہدری خالد جٹ صاحب انعامات دیاں کردے پئے بارشاں۔ کبڈی پائے گا سعد اللہ جٹ سکھیرے والا۔ چل بئی سعد اللہ جٹ، سعد اللہ جٹ دی پائی ہوئی کبڈی۔ کہندا پیر اکھڑدے جاندے بئی، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، سری کھڑپے دی۔ نفیس گجر نوں کیتا ٹچ، ڈبل ٹچ دا اشارہ اور حفیظ گجر صاحب اوہناں دا پوائنٹ جٹاں دے پت دے کھاتے۔ پلیز ریفری کو ڈسٹرب نہ کریں آپ لوگ، پلیز۔ ریفری دا فیصلہ آخری تے حتمی ہوئے گا۔ مولوی ناصر صاحب ٹائم کیپر نیں، مسٹر عبدالحفیظ گجر صاحب، مسٹر عبدالحکیم صاحب انٹرنیشنل میچ ریفری۔ کبڈی پاؤن واسطے عادل اسلم گل کبڈی دے وارے دے اپر بالکل تیار بر تیار۔ کہندا تیرے ہتھ دے اشارے تے کھلوتاں، اجے دوجے کنارے تے کھلوتاں۔ جے اکھ جھمکی تے ڈگنا وانگ اتھرو، میں پلکاں دے چبارے تے کھلوتاں۔ ریفری صاحب، تیرے ہتھ دے اشارے تے کھلوتاں۔ کبڈی گل دی، گل دی کبڈی، گل دی کبڈی، جاپھی نکل کے لگا تیزی دے نال۔ اوہ ویکھو راجہ کی کردا، راجہ نہ کرو، نہیں لبھدے لال گواچے۔ توں مٹی نہ پھرول جوگیا، توں مٹی نہ پھرول جوگیا۔ چوہدری حمزہ جٹ، میچ آرگنائزر، میرے ویر ولوں میرے واسطے 500 روپیہ مان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کبڈی پاؤن واسطے کبڈی دا وڈا مل، وڈا نام لالہ عبیداللہ کمبوہ، بالکل تیار بر تیار کہ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ سانھاں والا بھیڑ ہونا، کلی کلی ریڈ تے بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ لالہ عبیداللہ کمبوہ، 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 سپاں والا تے کمبوہ، نفیس گجر تے کمبوہ، بلال اسلم گل تے کمبوہ۔ کنوں ہویا ٹچ؟ نفیس گجر، نفیس گجر۔ بھاگو، بھاگو، کیا کرتے ہو؟ آپ کو پتہ نہیں لالا ہے؟ لالا ادھر آؤ، لالا آپ آ جاؤ میرے پاس، آپ ادھر آؤ، آپ کے لیے کیش جائے گا۔ الیکٹرا صدقے۔ کبڈی پائے گا رانا عاطف۔ چل وی رانا آتی، رانے آتی دی پائی ہوئی کبڈی، کپتان رائلز کنگ USA اور امبرسریا جٹ کنی تے کیتا ٹچ۔ رانا عاطف، آپ بھی ادھر آ جاؤ۔ چوہدری بابر سلطان گجر صاحب، منڈیاں دا مان، چوہدری خالد جٹ صاحب، منڈیاں دا مان، صدقے زندہ باد جی۔ اور چوہدری محمد لطیف صاحب، کراچیوں سپیشل منڈے آئے نیں کوڈی ویکھن واسطے، میرے ویر چوہدری کلیم اللہ صاحب، چوہدری احسان صاحب، سپیشل بچہ 500-500 روپے دے ہر کبڈی تے مان کردا پیا۔ کراچی توں اچیچا طور تے بچہ کوڈی ویکھن واسطے آیا، یقین کر کے جانا۔ چیچا بچہ کراچی کوڈی ویکھن واسطے آیا جی، 77 فائیو the match. صدقے ادھر سپاں والا، سپاں والا، سپاں والا، پر جوگی بھی تگڑا، کیسے پکڑو گے؟ میں وہ سانپ نہیں ہوں، میں اڈنا سانپ ہوں۔ نمبر عرفان جٹ دا، عرفان میرے کول آ ادھر شیرا۔ چوہدری خالد جٹ صاحب کہندے منڈے واسطے انعام، چوہدری ڈاکٹر شہادت علی صاحب کہندے منڈے واسطے انعام۔ کبڈی پائے گا بھوپا والا، سعد اللہ جٹ سکیرا دی پئے گی کبڈی تے انعام ونڈنگے وڈے۔ صدقے۔ چل وی بھوپیا والیا، پالے ٹپ کے بجلی دے بن جاویں۔ صدقے جاواں میں تیری رفتار اتے، جاپھیاں نال جا کے انج جھپٹ لاویں، جویں جھٹدا شیر شکار اتے۔ پوائنٹ ہو گیا بھوپے والے دا۔ ادھر رانا حیدر اک وار فیر کبڈی پاؤن واسطے، پٹاں تے ماردا تھاپیاں، ہلکے ہلکے قدماں دے نال اگے ودھیا ہویا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں، جویں پنکھ کھلارے موراں نیں۔ اگے نفیس گجر، بلال اسلم گل، شوکت سپاں والا، بلال اسلم گل نوں کیتا ٹچ اور پوائنٹ رانے حیدر دے کھاتے، پوائنٹ حیدری کبڈی کلب دے کھاتے جا جڑیا۔ تگڑا ریڈر ہے کہ سواد ریڈر منیا جاندا، پاکستان آرمی دا تگڑا ناں۔ چل پئے نوجوان عادل اسلم گل، چل پئے شیرا پا کبڈی کہ تلیاں تے اسمان دھرن نوں کیہدا جی نہیں کردا، ویہڑا خوشیاں نال بھرن نوں کیہدا جی نہیں کردا۔ تے مکدے نہیں ایہہ امتر جانے ڈھڈ دے ویل سیاپے، نہیں تے قسمیں پیار کرن نوں کیہدا جی نہیں کردا۔ صدقے، صدقے۔ گلاں دا پت اک واری فیر حملے تے، رائل کنگ دا وڈا دھاوی، امبرسریا چمبڑیا نال، عتیق پاوا، پاوا، پاوا۔ دھکے تے وجنے آ، دھوناں تے پینیاں، جاپھی دھرناٹھا، کبڈر پاور والا اے، ایتھے زور لگنے آ۔ بلے، بلے، بلے۔ او نمبر ریڈر دا، عادل اسلم گل میرے کول سٹیج تے آ۔ میرے شیرا چوہدری خالد جٹ صاحب دے کول انعامات، چوہدری رانا محمد شفیق صاحب، 88 راجپوتاں والی، کبڈی نال پیار کرن والے جی، کبڈی نال محبت کرن والے جی۔ جناب ولوں میرے واسطے 500 روپیہ مان ہے، محبت ہے جناب دی، محبت دا بہت شکریہ۔ اور زندہ باد۔ اور چوہدری میرے انتہائی محترم چوہدری بابر سلطان گجر صاحب کہندے کہ اچھا انتظام، اچھا میچ کراؤن تے چوہدری ڈاکٹر شہادت علی صاحب دے اچھے انتظامات تے کمنٹیٹرز واسطے سوہنی پنجابی دے انتظامات تے پنجابی۔ ادھر آ سعد اللہ، میرے کول آ جا میرے پترا۔ بلال محسن، اک منٹ کھلوئیں، بلال، 1 سیکنڈ، چلو پلیز، ٹائم شروع ہو گیا۔ میرے واسطے 500 روپے کا مان، سعد اللہ جٹ دا جائے گا انعام۔ لو جی، کبڈی پاؤندا پیا پاکستان دا مان، تاڑیاں مار دیو۔ اتھرا جٹ کبڈی دے اپر، بلال محسن ڈھلوں، جٹاں دا پت، وڈے انعام ونڈنگے منڈے واسطے ڈاکٹر بابر سلطان صاحب اور چمبڑیا رائل کنگ۔ نوجوان چھوڑ دو مجھے، کیا کرتے ہو؟ آپ نے میری کھچ کو پکڑ لیا ہے۔ ادھر آ کنگ، کنگ اویس کنگ، تیرے واسطے انعام شیرا آ سٹیج تے۔ صدقے، صدقے، اویس کنگ واسطے انعام ڈاکٹر چوہدری بابر سلطان گجر صاحب، سوہنے انتظامات کرن تے ڈاکٹر شہادت صاحب نال محبت کردے ہوئے میرے واسطے 500 روپیہ مان، چوہدری خالد جٹ صاحب دا انعام، ڈاکٹر شہادت صاحب دا انعام، چوہدری اختر جٹ صاحب دا انعام، سپیشلی جاندا پیا پنجاب پولیس دا انعامات۔ صدقے، صدقے، صدقے۔ کلیم اللہ جٹ، چوہدری احسان جٹ، میرا ویرا کراچیوں آیا، چیچے طور تے منڈیاں نال کردا پیا پیار، انعام بھراؤندے پئے۔ صدقے، زندہ باد جی۔ کبڈی پے گئی لالے عبیداللہ کمبوہ دی۔ کہ بھاگاں والی ماں نے جمیا، ایہہ انمول نگینہ۔ جا نفیس گجر، نفیس گجر تے لالا عبیداللہ کمبوہ، دوویں پاکستان دے مان۔ دوویں انٹرنیشنل گراؤنڈاں دے ہیرے پر لالہ عبیداللہ کنگو۔ کہندا توں وی سوہنی، میں وی سوہنا، پر توں اونی نہیں سوہنی جنا میں سوہنا، میں لالا واں۔ ایدھر آ لالیا، لالیا، تاڑیاں تے مارو لالے دیاں اک واری۔ صدقے، صدقے، وڈا مقابلہ، وڈا میدان۔ ایدھر ویکھو اک واری فیر، آہ لگا راجہ، راجہ عاصم تے رانا آتی، راجہ عاصم تے رانا آتی۔ کہندا ایویں نہیں میداناں دی میں خاک پیا چھاندا، ڈکنے دا ول تے میں چنگی طرح جاندا۔ راجہ عاصم، ایدھر آ میرے پترا، میرے کول، چودھری خالد جٹ دے کول آ، ایدھر آ ڈاکٹر شہادت صاحب دے کول، ڈاکٹر بابر سلطان، چودھری بابر سلطان گجر صاحب دے کول آ، ایدھر آ، تیرے واسطے انعام ودھدے پئے۔ چودھری اختر جٹ صاحب، پنجاب پولیس، صدقے۔ کبڈی پائے گا عرفان جٹ اک واری فیر۔ عرفان جٹ دی کبڈی ادھر، ڈولیاں تے مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ وڈے وڈے جاپھیاں دے دل ڈولدے، پڑ وچ ریڈ جدوں پائی جٹ نے۔ چل وی جٹا، اگے نفیس گجر، بلال اسلم گل، شوکت سپاں والا، کیہدی ہک چ مارے گا ہتھ؟ رائل کنگ دے چار، اگے ہیرے محسن نصیر پھالا، والے دی ہک چ ماریا ہتھ، محسن نصیر پھالا تے عرفان جٹ۔ پوائنٹ۔ عرفان سدھے ہی آ جاؤ، عرفان ایدھر نوں بھجن لگ پیا، ڈاکٹر چودھری خالد جٹ صاحب ول نوں آؤن لگ پیا۔ سٹیج تے ہونی چاہیدی اے۔ چل وی کبڈی پاؤن واسطے بھوبا والا، بھوبے والے دی کبڈی۔ چل وی بھوبیا والیا، کہ نکھرے رنگ گلاباں ورگے، پت نیں ایہہ پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں نواباں ورگے۔ عتیق جٹ تے بھوبا والا، پوائنٹ بھوبے۔ جی، چودھری بابر سلطان گجر صاحب، بھوبیا میرے کول آ، میرے پترا، تیرا تے انعام بندا وا۔ نویں کھڈاریاں تے پیار ہی آپاں بہت کردے آں۔ لالا عبیداللہ کمبوہ، دو ریڈاں، 2000 روپیہ، چودھری بابر سلطان گجر۔ کبڈی پاؤندا پیا راجپوتاں دا پتر رانا حیدر۔ راجپوتا پا دے کبڈی۔ او چنگڑا نفیس گجر، او چمبڑ گیا منڈے نے، کھچ پٹ لئی، چک لیا بھار تول لیا کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ تے انور نکل خرمستیاں جاندیاں نیں، نک اونٹھ تے جدوں نکیل پے جے۔ او اونٹھ تے نک نکیل پائی۔ نفیس گجر میرے کول آ، ایداں تیرے نال تے پیار ہی دنیا بہت کردی اے شیرا۔ صدقے آ کے چودھری بابر سلطان گجر صاحب دے کول آ، ڈاکٹر شہادت صاحب دے کول آ، چودھری خالد جٹ صاحب دے کول آ، تیرے واسطے انعام۔ کبڈی کون پائے گا اگلی؟ عادل اسلم گل کہندا میں پواں کبڈی، کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، نالے ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ کیہڑا جاپھی آئے گا موہرے؟ کون لگے گا منڈے دے نال؟ پھپھی کنی توں منڈا کہندا میں چمبڑاں گا، میں چمبڑاں گا، پر نہیں بنیا۔ فاروق نے ٹرائی کیتی، پر نمبر عادل اسلم گل دا۔ عادل، ایدھر آ، ڈاکٹر خالد صاحب، چودھری خالد جٹ صاحب دے کول آ جا، چودھری ڈاکٹر شہادت صاحب دے کول آ جا۔ کی بنیا، مسئلہ کیا ہے؟ پلیز نو، لڑائی نہیں کریں گے ہم لوگ، جو بھی ہو جائے۔ نہیں، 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 ایسے نہیں چلے گا۔ کبڈی چودھری قہار جٹ صاحب، صدقے زندہ باد۔ چودھری امجد علی شینا صاحب، تسی تے سیانے بندے جو، تسی تے سیانے بندے جو، سیانے۔ کیا مسئلہ کیا ہے؟ پرابلم کیا آ رہی ہے آپ کو؟ میچ تے وڈا۔ اچھا، ایمانداری نال دسیو، 77 والیو، پنجابیو، کبڈی دا سواد آؤندا پیا تے ایہناں پتراں واسطے ایمانداری نال پوری تاڑی مار دیو اک واری۔ ایماندار، صدقے، صدقے۔ پنجابی سمجھدے نیں کبڈی نوں، پیار تے کردے نیں۔ ساہیوال دا علاقہ کبڈی نال محبت تے کردا۔ لالا طاہر خان جی، صدقے زندہ باد۔ رانا ریاض میرا ویرا کتھے آ؟ صدقے زندہ باد، زندہ باد۔ کبڈی پاؤن واسطے نوجوان کون نکلے گا؟ سعد اللہ جٹ سکھیرے والا۔ چل پئی جٹا پا کبڈی۔ صدقے، صدقے، صدقے۔ نوجوان سعد اللہ جٹ سکھیرے والا، کہ ایہدے روپ نوں ہور ودھائے، نما نما ہاسا تے ساڈی جان لئی بخت بنائے، نما نما ہاسا۔ سعد اللہ جٹ ہسدا ہسدا کبڈی دے وارے دے اپر۔ نوجوان سعد اللہ جٹ۔ مسٹر عبدالحکیم صاحب، please carry on, please carry on, kabaddi carry on, please. بھائی امجد صاحب، میچ رکن نہ دیو، تہاڈی مہربانی اے۔ کبڈی نال زیادتی نہ کریا کرو، فیر کمنٹیٹرز واسطے اگے ہی کمنٹس بڑے ماڑے آؤن لگ پئے اج کل۔ جیہو جیہیاں حرکتاں ساڈے کول ہون لگ پئیاں بطور کمنٹیٹر، ساڈے واسطے یوٹیوب بہت ودھیا کمنٹس کرن لگ پئے، ایس ٹائم جیہڑے سانوں ویکھدے پئے نیں اوہ، پر لیکن آپاں کوشش کریے بھرپور طور تے ایہو ای کہ آپاں کمنٹس چنگے لئیے اور کبڈی دے کمنٹس کریے۔ چل بھئی سعد اللہ جٹ پا سوہنیا کبڈی، کہ ایہدے روپ نوں ہور ودھائے، نما نما ہاسا ساڈی جان لئی بخت بنائے، نما نما ہاسا۔ پر جاپھی کہندا، جانا کدھر ہے آپ نے؟ مجھ سے ملاقات تو کر لو پہلے۔ صدقے، کہ اوہدی میری گل ہو جاوے، کجھ طبیعت ول ہو جاوے۔ نمبر سعد اللہ دا۔ ایدھر آ میرے شیرا، ایدھر آ جے ایف تھنڈرا۔ پوائنٹ دسیو، پوائنٹ۔ کبڈی دا مزہ، وڈا میچ۔ حمزہ جٹ جی صدقے زندہ باد۔ چھوٹیاں ویراں نے موڈھے نال جوڑیا موڈھا۔ چوہدری حمزہ جٹ، چوہدری قہار جٹ، راؤ وسیم صاحب، وزیر جٹ جی، خالد جٹ جی، ویل ڈن، زندہ باد۔ مولوی ناصر جی، ویل ڈن، زندہ باد۔ بالی جٹ جی، ویل ڈن، زندہ باد۔ رانا شفیق صاحب، ویل ڈن، زندہ باد۔ رانا اختر صاحب، صدقے زندہ باد جی۔ لو جی، میچ ایس ٹائم بالکل پکی سچی کبڈی، وڈا مقابلہ کبڈی، 15-15 نمبر توں بالکل برابر اے۔ ہن تاڑیاں تسیں مارنیاں نوجواناں واسطے، ایہناں کھڈاریاں واسطے تے انتظامیہ واسطے وی، صدقے۔ لو جی لالا جی، تہاڈیاں دو کبڈیاں، ڈاکٹر چوہدری بابر سلطان گجر صاحب کہندے نیں کہ دوواں کبڈیاں دا 2000 روپیہ وا۔ انج سیانے آہندے نیں کہ مرد نوں طعنہ، پیچ نوں پانا تے لکڑ نوں پھانا۔ ایہہ بندے لئی مسئلہ تے کھڑا کر دیندا، جو مرضی ہو جے۔ ایہہ گل تے غور تے کرنا پینا۔ 2000 روپیہ دوواں کبڈیاں دا۔ نالے کہندے نیں کہ لالا ریڈی تے ہون ڈیا۔ لالا کوڈیاں تے پائے گا لالا نال۔ جا چڑھ گیا۔ ڈاکٹر صاحب، اک منٹ۔ نو یار، لڑائی نہیں کرنی پلیز۔ کیونکہ صلح کیتیاں فتح جے ہتھ آوے، قمر جنگ دے مول نہ کسیے نی۔ چاہی سہیل صاحب کتھے گئے؟ میرے دوست دے یار، ایہہ غائب ہی ہو گیا۔ ایہدے کول میں دواؤنا ہے کسے منڈے نوں 1000 روپیہ، ایہدے کول میں دواؤنا ہے۔ سہیل جٹ، ہیلو، سہیل جٹ دے کولوں وی 1000 روپیہ جائے گا کوئی چنگے جاپھی نوں، انشاءاللہ، گھبراؤ نہ تسیں۔ کیہڑا لینا سی اس دا ناں ہور؟ لے لو۔ اوہ پاکستانی پیسے نہ کہ دبئی والے۔ لے۔ اپنا بھرا۔ کبڈی کیری آن پلیز۔ چوہدری حمزہ جٹ صاحب مبارکباد اے، وزیر جی مبارکباد اے، راؤ وسیم صاحب مبارکباد اے، چوہدری خالد جٹ صاحب مبارکباد اے۔ سوہنے انتظامات، سوہنا میچ، مزہ آیا کبڈی دا۔ چوہدری بابر سلطان گجر صاحب یقیناً محظوظ ہوئے ہون گے کبڈی توں۔ چوہدری شاہد اقبال جٹ صاحب، کوچ پاکستان واپڈا ملتان، صدقے زندہ باد۔ چوہدری لطیف جٹ صاحب، صدقے زندہ باد۔ چوہدری کلیم اللہ صاحب، چوہدری احسان صاحب آف کراچی، صدقے، صدقے، صدقے۔ کبڈی لالے دی، ہسدا پاؤندا پیا کبڈیاں، ہر نالے گھوردا، نالے ہے پیار کردا۔ لالا ویکھ لو نخرے ہزار کردا۔ لالے گدودا دی کبڈی، دوواں کبڈیاں دا 2000 روپیہ وکھرا انعام۔ اگے شوکت سپاں والا، اگے محسن نصیر والا، اگے رائل کنگ دے چار شیر۔ محسن والا، پیچھے ہٹو، میری جان چھوڑو، لالے کے لیے 2000 روپیز ہے۔ آپ کیا کر رہے ہو؟ آپ کو پتہ بھی ہے؟ نہیں لالا کرے گا ایسے۔ لالا نہیں، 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 ہائے۔ کہندے آ سہاگا ککر دا، گوشت تتر دا تے کٹاپا لتر دا۔ ایہہ وی نہیں جو بھلدا بندے نوں، جو وی ہو جے۔ کبڈی پاؤندا پیا رانا عاطف۔ چل وی۔ لالا، آپ ادھر آؤ، آپ کے لیے ویسے تو جو رننگ انعام ہے وہ تو چل رہا ہے آپ کے لیے۔ صدقے، ادھر آؤ لالا جی، ادھر آؤ۔ رانا عاطی تے راجہ عاصم، چل وی رانا عاطی تے عاصم، ٹکر مقابلے دی ایس ویلے۔ دھن دھن، 30 سیکنڈ دا سماں، ویکھاں گے کیہدی جھولی چ پوائنٹ پیندا۔ پوائنٹ ہو گیا رانا عاطی، کپتان Royal king U S A S ویلے دھن دھن کراؤندا پیا۔ ادھر آ تے میرے کول آ میرا ویرا۔ چل وی عرفان جٹ، عرفان جٹ دی پائی ہوئی کبڈی۔ اگے رائلز کنگ دے چار ہیرے، بلال اسلم گل، جاپھیاں دی وڈی کنڈ موہرے آ گئی، پر عرفان جٹ دھن دھن کراؤندا گراؤنڈاں دے وچ، چھوٹی عمر وڈیاں ملّاں۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اودھر کبڈی پاؤن واسطے بھوبا والا۔ چل وی بھوبیا والیا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کیڈا کوڈی کوڈی کردا پیا آ گیا میدان وچ۔ لو جی، اودھر جٹ آ گیا موہرے، موہرے جٹ آ گیا موہرے۔ عاصم۔ جیو راجہ عاصم، ایس ٹائم صدقے جاواں، کمالاں ہی کردا پیا منڈا۔ کون ہوندا؟ صدقے فاروق لگا میرے۔ راجہ فاروق اک نمبر دا منڈا۔ جاپھی جا، ادھر آ جاپھیا، میرے کول آ۔ راجہ فاروق شیرا ادھر آ، تیرے واسطے انعام جان گے چوہدری خالد جٹ صاحب دے کولوں، تیرے واسطے ڈاکٹر شہادت صاحب دے کولوں انعام۔ کبڈی پائے گا راجپوتاں دا پتر، ناں ہے حیدر رانا۔ رب سچے نوں کیتا یاد، کہندا ایہناں وچ کنا کو حوصلہ اے۔ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، ہتھ پٹاں تے مار کے نکل آیا۔ اج میں بھار چٹاناں دا ویکھ لینا۔ نفیس گجر، پر نمبر راجپوت دا۔ ادھر آ رانا حیدر، تیرے واسطے ڈاکٹر شہادت علی صاحب انعامات، تیرے واسطے چوہدری خالد جٹ صاحب انعامات، تیرے واسطے چوہدری بابر سلطان گجر صاحب انعامات۔ کبڈی پاؤن واسطے اگلی کبڈی دے اپر نوجوان عادل اسلم گل، اک واری فیر جٹاں دا پت کبڈی دے وارے دے اپر۔ اور چوہدری احسان صاحب، چوہدری کلیم اللہ صاحب، میرے واسطے 1000 روپیہ کراچی توں سپیشل طور تے مان آیا۔ محبت ہے۔ ایہناں پنجابیاں نوں سلام پیش کردے آں۔ ایدھر کہندا میری جان چھوڑو، شان ڈھلوں، شان ڈھلوں، شان ڈھلوں۔ پر نمبر عادل اسلم گل دا۔ عادل ایدھر آ میرے شیرا۔ ڈاکٹر چوہدری سہیل صاحب آف دبئی، دبئی کہہ تا ہن میں۔ چل وی سعداللہ جٹ، سعداللہ جٹ دی کبڈی کہ بھاگاں والی ماں نے جمیا ایہہ انمول نگینہ، ہندیاں دے ول اڈدا جاوے جو کبوتر چینہ، ہر میدانے اچا کیتا ایہنے گرو دا سینہ۔ لے بئی منڈیا جپھا مار دے۔ کیپٹن آصف میرا ویرا فوجی وی آ گیا ای۔ کیپٹن آصف صاحب دے کولوں وڈا ہی نوٹ جائے گا تیرے واسطے۔ بلال اسلم گل، پر نمبر تے سکیرے والے جٹ دا۔ نا، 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 وڈا پلیئر ہو گیا بلال۔ کہندا گردہ وی وڈا ہی کر گیا، ہن نہیں میں جذباتی ہوندا، جو مرضی کرو مینوں۔ کہندا جنا مرضی چھیڑ، جٹ نہیں ہلے گا ہن پیراں توں۔ ایدھر آ سکیرے والیا جٹا، تیرے واسطے انعام۔ کبڈی پاؤندا پیا نوجوان، اودھر بھوپا والا، چوہدری محمد آصف صاحب، آصف کپتان پاکستان آرمی، کیپٹن آصف صاحب ولوں جان گے انعامات دیاں بارشاں۔ بھوپا والا، فیر اک واری اویس کنگ، چاچے یوسف جٹ دا پتر، صدقے جاواں امجد شینے دا شیر۔ پر نہیں، نہیں، نمبر تے بھوپے والے دا، نمبر رائل کنگز کبڈی کلب دا۔ 2000 روپیہ ٹر پیا جو، صدقے دوجی کبڈی لالے عبیداللہ کمبوہ دی۔ چوہدری بابر سلطان گجر صاحب وڈے پروموٹر ولوں وڈا انعام۔ صدقے جاواں فیر 13/11 ایل، پرسوں نوں پھبے گا میلہ۔ 2 تاریخ نوں 13/11 ایل رانے علی شان دے پنڈ وڈا میلہ۔ چل پئی لالا کہ جیہدے بخت سولے سجنا، اوہدی بلے بلے سجنا، تے کوشش کر کے اٹھ سکدا اے ڈگدا جو وی تھلے۔ سو نفیس، آپ تو بہت باہر چلے گئے ہو، آپ تو پل بھی کراس کر گئے ہو۔ نمبر تو لالے کا۔ لالا، آپ ادھر ہی آ جاؤ میرے پاس۔ آپ کے لیے 2000 روپیہ ایک ہے اور 500 روپیہ ڈاکٹر چوہدری خالد جٹ صاحب ولوں آ، ڈاکٹر شہادت صاحب ولوں انعام ڈاکٹر لالا جی دے واسطے۔ صدقے، مست پلیئر ہے کبڈی دا ملنگ پھرین۔ لالا عبیداللہ کمبوہ دنیا دے وچ وڈی مل کمائی، وڈا ناں کمایا۔ 2010 توں لے کے 2020 تک، 22 تک دنیا دے سلطاناں دے وچ ناں۔ ایدھر 2000 روپیہ چوہدری بابر سلطان گجر صاحب، ایدھر فیر بھیڈ راجہ حسن دے نال عاطف رانا تے راجہ عاصم۔ او جوڑ وج گیا، او شکنجہ پے گیا، ایتھوں نکلنا اوکھا کم ہو گیا۔ بلے بلے بلے، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک ٹک۔ نمبر تے راجے عاصم دا۔ راجہ ایدھر آ، راجہ چوہدری قہار جٹ، ویر نے سوہنی جوڑی ٹیم۔ او انعام ونڈدے پئے، بچیاں دا جائے اگے، ایہہ پلیئراں دے پیسے ہوندے نیں، نیانے کاپی نہ خراب کریو۔ چوہدری اختر جٹ صاحب، پنجاب پولیس، بہت شکریہ، so thanks, love you very much۔ Chaudhry خالد جٹ جی، بہت شکریہ۔ عاصم راجے واسطے چوہدری خالد جٹ صاحب ولوں انعام، ڈاکٹر شہادت صاحب ولوں انعام۔ ویل ڈن، زندہ باد۔ صدقے، صدقے، صدقے۔ کبڈی تے حمزہ جی پتر وڈی ہو گئی، ودید جی کبڈی وڈی ہو گئی، لو وسیم صاحب۔ کنے چکیا ای؟ ادھر کبڈی دے ضلع جٹاں دا پت شوکت سپاں والا۔ او تاڑی مار اک واری، ٹکر تگڑی، پر پوائنٹ جٹ دے کھاتے پوائنٹ ہو گیا حیدری کبڈی کلب دا۔ چل کبڈی پاؤن واسطے بھوپا والا، کالا نشور آؤندا کہ اٹھ شاہ حسینا دیکھ لے، اساں بدلی بیٹھے بھیس، ساڈی جند نمانی کوکدی، اسیں رل گئے وچ پردیس۔ کیہڑا نوجوان کیہڑے نوں ٹکے گا، کیہڑا نوں ٹکرے دیاں کرے گا کوششاں؟ امبرسریا جٹ، عتیق پاوا، عتیق پاوا تے بھوپا والا، اکو جیہی جوانی، اکو جیہیاں عمراں، تجربہ اکو جیہا دوناں دا۔ نمبر تے والے دا۔ والیا ایدھر آ میرے کول اک واری شیرا، تیرے واسطے انعام۔ چل پئی راجپوتا پا کبڈی کہ کئی گٹاسا ٹوکا رنبا چنڈ کے رکھی دا، جیہڑا بہتا سر نوں آوے بندہ چھنڈ کے رکھی دا، تے دے جاندا ای دھوکا گھوڑا رفل بگانی دا۔ راجے کھیڈے دوجا کوئی جٹ مرزا جمنا نہیں۔ لکھ شوقین کوئی ہووے بھاویں تیر کمانی دا۔ نمبر ریڈر دا، نمبر رانے حیدر دا۔ رانا حیدر ایدھر آ، ڈاکٹر شہادت صاحب دے کول آ، ایدھر آ، چوہدری خالد جٹ صاحب دے کول آ، تیرے واسطے انعامات۔ صدقے، صدقے، چوہدری قہار جٹ غازی آباد والا ویرا، منڈیاں واسطے انعامات۔ ایدھر ویکھ کی کردے پئے گبھرو، ایدھر ویکھ جوانیاں کھہندیاں، ایدھر ویکھ اویس کنگ، ایدھر ویکھ عادل اسلم گل۔ آؤ کھچ پٹی ہنڈے نزدیک، میں آپ کے نہیں میں قابو آؤں گا۔ ادھر آؤ۔ آپ کے لیے انعام تو جائیں گے جیسے آپ ریڈ کر رہے ہیں۔ آپ ادھر آؤ، پلیز کم ہیئر عادل، آپ کے لیے کیش پرائز۔ زندہ باد۔ یقین کریا جے دوواں ویراں نے بہت ودھیا پرفارمنس کیتی۔ سدا بہار کبڈی کھڈاری نیں عادل اسلم گل، بلال اسلم گل۔ کدی اج تک کال کیتی ہووے پترا میچ کھیڈنا، ایہہ نہیں کہیا چاچا انفٹ آں، ایہہ نہیں کہیا سانوں مسئلہ، ایہناں نے کہیا لبیک آ جی۔ ویہلے ہون، ایہہ دوویں ویر کبڈی واسطے حاضر، ہر میدان دی رونق۔ عادل اسلم گل، بلال اسلم گل، سعداللہ جٹ سکھیرے والا نچدا ٹپدا جیویں ہوندا اڑی گل گھوڑا۔ ایدھر آ گھوڑیا، تینوں انعام دواں شیرا۔ صدقے، صدقے ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا۔ تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ منڈے واسطے انعام جان گے، سعداللہ جٹ سکھیرے والا، سکھیرے والا، سکھیرے والا کہندا کوڈی خون منگدی اے تے مہک ملک آئی فون منگدی اے۔ صدقے، صدقے نمبر سعداللہ جٹ سکھیرے والے دا۔ کبڈی پا کے بھوبا والا پرتیا پچھاں۔ ایدھر آ بھوبیا والیا، 77-5 دی دھرتی۔ وڈا میچ ہو گیا حمزہ جٹ، ولید جٹ، راؤ وسیم، وڈا میچ ہو گیا تیرا۔ بلے بلے ہو گئی آ، پٹاکے پے گئے آ کبڈی دے۔ قہار جٹ جی، کوڈی تے وڈی ہو گئی آ، مقابلہ تے وڈا ہو گیا۔ صدقے کبڈی پائے گا عرفان جٹ۔ کیپٹن آصف صاحب کتھے نیں؟ سہیل دبئی والیا، میرے سامنے آ جا، میں تینوں کہن ڈیا۔ چل گیا؟ اچھا فیر ٹھیک اے جی۔ اسیں کمال کری جان ڈئے آں، بندہ ٹھیک اے، دوست بن گیا۔ چل عرفان جٹ، عرفان جٹ دی پائی کبڈی۔ ایدھر شوکت سپاں والا، شوکت سپاں والا جیہنے دھن دھن کرائی ہوئی ایس ویلے گراؤنڈاں دے وچ۔ جٹ تے سپاں والا، جٹ تے سپاں والا، او تاڑی لا دے اک واری بلے بلے۔ شوکت سپاں والا، 30 سیکنڈ دا سماں۔ کہندا عشقا تیرے قہر نہیں جاندے، سپنے شکر دوپہر نہیں جاندے۔ انج بھاویں نہ ڈنگن، پر سپاں وچوں زہر نہیں جاندے۔ شوکت سپاں والا دھن دھن کرائی آ۔ اودھر رانا آتی، رانا آتی دی پائی ہوئی کبڈی۔ سپاں والیا پتا ایدھر آ، تینوں انعام تے لے کے جاواں میں شیرا۔ سٹیج تے آ رانا آتی تے عتیق جٹ، عتیق امرتسریا جٹ نے لت چک لئی ایس ویلے۔ کہندا بندہ اس نال ڈھیر پیار کرے، جیہدے دل چ سوچ وچار ہووے، سر دتیاں گھاٹا نہیں آؤندا۔ جے انکار دی تھاں اقرار ہووے تاں۔ آتی، آتی۔ ایدھر آ، تے ایڈا اوکھا نمبر لے کے آیا، تیرے واسطے انعام وی وڈے جان گے جی۔ کیپٹن آصف صاحب ولوں انعامات دیاں بارشاں۔ کیپٹن آصف سی ویل ڈن، زندہ باد۔ پیار کیتا حمزے جٹ دے نال، پیار کیتا 77-5L دے نال۔ صدقے کیپٹن آصف۔ چوہدری کلیم اللہ صاحب آف کراچی، چوہدری محمد احسان صاحب آف کراچی، چوہدری محمد لطیف صاحب پریس کلب سمندری، منڈیاں نال کردے پئے پیار۔ چوہدری بابر سلطان گجر صاحب، پنجاب دے وچ جتھے وی میلہ پھبیا، اس ویر نے کبڈی نوں تھاپڑا دتا، نوجواناں نال پیار کیتا، کبڈی نال حوصلہ افزائی کیتی۔ فیر انشاءاللہ 2 تاریخ نوں رانے علی شان دے پنڈ، رانے علی شان نوں مان سمان کیتی جائے گی۔ مجھ چوہدری بابر سلطان گجر صاحب، چوہدری خالد جٹ صاحب ہون گے نال نال۔ وڈا کبڈی میلہ، شفیق چشتی بامقابلہ رانا علی شان، چوہدری رانا منور، رانا شمس میموریل کبڈی میچ، چک نمبر 13، 11L، چیچہ وطنی، ضلع ساہیوال۔ چل وی رانا حیدر، رانے حیدر دی کبڈی، 2 نمبر توں نکلیا نفیس گجر، نفیس گجر، نفیس گجر۔ کہ جاپھیاں دی جنج دا ہے لاڑا مترو، ہر ساہی ایہدے موہرے ماڑا مترو، جیہڑا ایہنوں ٹچ مارے، اوہدی ہک وچ وجدا ہے بن کے بگاڑا مترو، جاپھیاں دی جنج دا ہے لاڑا مترو۔ نفیس گجر، اودھر کبڈی پاؤن واسطے بھوبا والا۔ نفیس گجر، نفیس دا۔ لو جی، 24 نمبر رائل کنگز کبڈی کلب تے 25 نمبر حیدری کبڈی کلب، 1 نمبر دا فرق جو۔ ایہہ نفیس گجر واسطے انعام، 1 نمبر دا فرق جو، 1 نمبر دا فرق۔ پوائنٹ کتھے اپنے عبدالرحمان ویر؟ لو جی، کبڈی 25، 25 نمبر توں برابر جو، تاڑیاں مار دیو۔ لالا کہندا او ڈھول بند کریں اوئے۔ اک اک کبڈی، اک اک کبڈی۔ عادل، پلیز۔ عادل پتر، ریفریاں نہیں مننی یار، میرا ببر شیرا۔ لو جی، آخری اک اک کبڈی۔ لالا عبیداللہ کمبوہ ریڈ تے۔ ایتھے لگنا جو پتہ 77-5L دی دھرتی کن۔ لالا کہندا جے ایہہ گل آ تے فیر میں نمبر لے کے جاواں گا۔ 26، 25، حیدری کبڈی کلب نمبر 26، رائل کنگ کبڈی کلب نمبر 25۔ یار نا آخری کوڈی، سارا میچ کھیڈ لیا، اخیر دن دسیے اسیں اپنا آپ کہ اسیں کوڈی والے اک واری ضرور لڑدے آں۔ مہربانی لالا، ایدھر آ، تیرے واسطے انعام میرے شیر۔ لالے نے اپنے پنڈ وی وڈا میلہ کرا کے دس چھڈیا۔ لالا جی، میں تے کوئی گل نہیں کر سکدا، ایہہ فیصلے تسیں سیانے کرو۔ اندر ریفری صاحب فیصلہ نہ کرو۔ او ببر شیرو، ریفریاں دی گل وی کوئی من وچ لیا کرو، ایہہ وچاریاں نوں قانون آ، ایہناں نوں فیصلے کرن لئی سدی دا وا۔ ایہہ کیہڑے سندھوں خربوزے لے کے آئے نیں ایدھر ساڈے ول؟ ایہہ ریفری فیصلے کرن واسطے سدے نیں ایتھے۔ بہت شکریہ سب دوستاں دی محبت دا۔ میں تہاڈا ویر جی، تہاڈا متر ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ریڈیو مست FM 103 فیصل آباد۔ اور ہر جمعرات نوں میری تہاڈی ریڈیو تے ملاقات ہوندی ہے۔ نیشنل کبڈی چیمپئن شپ 2014 توں لے کے 2022 تک میں تہاڈے نال نال رہیا۔ فیر ورلڈ کپ 2020 دے وچ میری آواز تہاڈے کناں تے اپڑدی رہی۔ تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ کہ گل بات کرن دا موقع دتا۔ بہت تگڑا میچ۔ چوہدری شہزاد اکبر جنجوعہ صاحب، جنجوعہ ڈیری فارم، تہاڈا بہت شکریہ۔ چوہدری خالد صاحب بہت شکریہ، چوہدری بابر سلطان صاحب بہت شکریہ، ڈاکٹر شہادت صاحب بہت شکریہ۔ بندے کر دیو پراں، فیصلہ کن ریڈ پین لگی۔ 25-26 دا مقابلہ۔ منڈا اگر مڑ کے آؤندا تے کوڈی ہوندی آ برابر، اگر ہوندا جپھا تے کوڈی جتدا حیدری کبڈی کلب۔ ایتھے لگنا جو پتہ۔ جیو، جیو عادل، عادل ببر شیرا صدقے، صدقے۔ میدان بولدا پیا، او وجے دھکا۔ چھوڑو، پچھے ہٹو۔ چوہدری محمد ارشاد جٹ صاحب، جتھے وی میرا اعلان سندے پئے، گراؤنڈ تے اپڑو۔ چوہدری محمد ارشاد صاحب میری سٹیج دی بندے پئے رونق۔ چوہدری محمد ارشاد صاحب جٹ صاحب، مہمانِ معظم۔ میچ گیا جو مک، ٹائم گیا جو مک، کوڈی کتھے اپڑی آ؟ ایمانداری نال ریفری صاحب دسن گے، میں کسے کھڈاری دی نہیں مننی بھائی۔